بڑی ستاندی ہے، ماپیاں دی محبت تے ماپیاں دا پیار میرے نبی صلی اللہ علیہ وسلم دا نہ باپ دا پیار دیکھ سکے، نہ ماں دیاں شفقتاں دے محبتاں دیکھ سکے۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم دی عمر 5 یا 6 سال دی ہوئی، سیدہ آمینہ سردار عبدالمطلب دے کل تشریف لے کر کے آئیاں، عرضاں کر دیاں نے سردار جی آج میرا دل چاہتا ہے سردار عبداللہ دی قبر دی زیارت کر کے آوا، جنہوں کئی سال گزر گئے نے منا من مٹی تھلے لیٹے آئے۔ سردار عبدالمطلب فرماندے نے نہیں آمینہ چلی جا، جلدی واپس آئی تے سیدہ آمینہ جان لگی آخر ماں سی۔ او ماما والے ہو رب دا واسطہ جے میرے من تکے آجے، سیدہ آمینہ جان لگی تے میرے نبی منے نظران پہ گئیاں، اپنے پتر منے نظران پہ گئیاں۔ سیدہ آمینہ اردہ کر دیاں نے سردار عبدالمطلب جی میرا دل چاہتا ہے میں اپنے بیٹے محمد نوی نال لے کر کے جاواں۔ اب خطاب کے لیے تشریف لائیں گے قصور سے آئے ہوئے مہمان، شہید ملت، شہید اسلام، علامہ حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ کے لہجے میں قرآن و سنت کی برکھا برسائیں گے۔ میری مراد فاضل نوجوان، واضح خوش الہان، مقرر شیریں بیان، مقرر حق بیان حضرت مولانا ابو بکر ریاض یزدانی صاحب، ان کی آمد سے پہلے آپ بھی اپنی سستی دور کرنے کے لیے اپنے رب کا اور رب کے محبوب کا ذکر کیجئے۔ نعرہ تکبیر، رہبر و رہنما، نبی پاک سے محبت مصطفیٰ، مصطفیٰ رہبر و رہنما، مسلک حق اہل حدیث حضرت مولانا ابو بکر ریاض یزدانی صاحب۔ حضرت کے بعد مولانا شیخین توحیدی صاحب کا خطاب ہوگا اور اس کے بعد محبوب عوام حضرت مولانا حافظ محمد عثمان شاکر صاحب کا خطاب ہوگا، اور الحمدللہ تمام علماء کرام تشریف لا چکے ہیں۔ اب خطاب فرمائیں گے حضرت مولانا ابو بکر ریاض یزدانی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔
أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اف ولا تنهرهما وقل لهما قولا كريما بیس بند کر کے نا اندھی اب صرف آواز کھولو میں دورو کینچ کریں جزاکم اللہ اس گلشن دا میں حال کی دساں تے ٹر گیا جس دا مالی اس گلشن دا میں حال کی دساں تے ٹر گیا جس دا مالی پھل بوٹے کرما جاندے نے تے جے نہ ہووے رکھوالی اے دنیا ایک مسافر خانہ اے دنیا ایک مسافر خانہ ایک جاوے ایک آوے کندی مجال محمد بخشام کندی مجال محمد بخشام اتھے پکے ڈیرے لاوے ربا تیریاں تو ہی جانے ربا تیریاں تو ہی جانے اے کی کھیڑ بنائی کتے بندے رات نو بکھے سومن کتے کتے کھان ملائی واجب الاحترام سامعین محترم ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال میرے اور تسن دے دلان دی بہار جناب محمد الرسول اللہ گج وج کے بلند آواز نال درود دی چھل پاؤ جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے میرے بڑے ہی قابل قدر قابل احترام بہت پیارے بھائی محترم جناب میاں اظہر جٹ صاحب انہاں دی شادی دے موقع تے پروگرام منعقد کیتا گیا میری دلی دعائے اللہ تعالیٰ انہاں دی اس شادی نو باعث سکون بنا دے آمین کہہ دے اور اللہ تعالیٰ جڑی انہاں دی بہو بلنی ہے انہاں دی گھر والی بیوی بلنی ہے میری دلی دعائے اللہ انہوں نیک بنا دے نمازی بنا دے دونوں تے 5 وقت دا بنا دو چی آمین کہہ دے میرے تو قبل میری جماعت دے نامور علماء کرام اپنے اپنے وقت دے اندر خطابات فرما چکے نے اور میرے تو بعد
جاندار شاندار خطاب ہونے والے نے. میں فقیر چند باتاں احباب دی چولیاں دی زینت کر کے اجازت چاہاں گا. میرے ذمہ عنوان لگایا گیا ہے عظمت والدین، مقام والدین. جس طرح احباب نو علم ہے، محترم بھائی اظہر جٹ صاحب دی والد محترمہ منا من مٹی تھلے لیٹیاں نے. دعا کرو جتھے ماں جی لیٹیاں نے اللہ انہاں دی قبر نو نور نال منور فرما دے. جڑی آخر تے تھوڑی جی کو نکل دی نا اے بند کر دو تھوڑی نہیں. جڑی آخر تے تھوڑی جی کو ہے نا اے بند کر دو. اور جزاکم اللہ میرے بڑے ہی قابل قدر قابل احترام میری جد جان بڑے بھائی محترم جناب میاں عطر محمود صاحب اور میرے بڑے ہی پیارے چاچو جان انہاں دے والد محترم میاں حنیف صاحب اور میاں مدثر صاحب، میاں طاہر صاحب، میاں عدر صاحب اور میرا لاڈلا ویر میاں عابد الہی ظہیر صاحب جو سعودی اندر بیٹھے نے. میری دلی دعائے استحکام پاکستان فورس دے نوجوانہ دی اللہ قدم قدم تے حفاظتاں فرمائے. اچھی آمین کہو ذرا. غور فرمانا میں جس مقام عالی شان نے اس وقت تلاوت فرمایا ہے، خالق کائنات نے اس مقام اندر دو باتاں بیان فرمائیاں نے. پہلی بات اللہ نے اپنی توحید کی پہچان کروائی ہے. دوسری بات اللہ نے فرمایا ہے کہ اپنے والدین دے نال حسن سلوک کرنا ہے، پیار کرنا ہے، محبت کرنی ہے، شفقت نال پیش آنا ہے. انہاں دا دل نہیں دکھانا، انہاں نو تکلیفاں نہیں دینیاں، آزمائش اندر مبتلا نہیں کرنا. اور پروانیوں اللہ فرماندے نے تسی اپنی زندگی اندر اپنی ماں نو پا لو جا اپنے باپ نو پا لو، دو نو پا لو جا دو جو کسے ایک نو پا لو. انہاں دا دل دکھانا، بولو بولو، انہاں دا دل دکھانا، جنہاں نو سمجھ آ رہی ہے سجا ہاتھ اٹھا کے دسو انہاں دا دل دکھانا، انہاں نو تکلیفاں دینیاں، آزمائش اندر مبتلا کرنا نہیں. کتھے لکھی ہے غور فرمانا ذرا. اللہ نے آسمان تو کیمرہ فٹ فرمایا ہے، اس کیمرے نے نقشہ اپنی انداز اندر کھچی ہے. آبادان دیئے مولا فرماندے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا. واہ قرآن میں تیری عظمت تو قربان جاواں، لاکھ بار قربان جاواں. اے پاک چٹھی اللہ نے میرے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم تے سینہ پاک تے اتاری ہے. اگر قرآن پہاڑاں تے نازل کر دیتا جاندا، اس پاک چٹھی نو پہاڑاں تے اتاریا جاندا، پہاڑ روئی دی طرح ریزہ ریزہ ہو جاندے. اور واہ قرآن میں تیری عظمت تو قربان جاواں. اللہ فرماندے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ
ولا تنہرہما وقل لہما قولا کریما۔ اللہ فرماندے نے اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا اپنی نبوت والی زبان تو اعلان فرما دے ہو، دنیا جہان دیا لوگاں نو دس دے ہو۔ پہلی بات اللہ نے اپنی توحید دی پہچان کروائی ہے۔ اللہ فرماندے نے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا، اللہ فرماندے نے دنیا جہان دے او لوگو میں رب نے فیصلہ کر دیتا ہے۔ اللہ جی میں توڑیاں عظمتوں تو قربان جاواں، لاکھ وار قربان جاواں، اور توڑے فیصلیوں تو قربان جاواں۔ اللہ جی میں توڑے فیصلیوں تو اپنا ماں باپ قربان کر دیاں، اہل و عیال قربان کر دیاں، تیسیاں دے ساریاں دی عزت توڑے فیصلیاں تو وار دیاں، کدے حق ادا نہیں ہو سکدا۔ اللہ جی تسی کس چیز دا پہ فیصلہ فرمایا ہے؟ اللہ فرماندے نے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا، اور دنیا جہان دے او لوگو میں رب نے فیصلہ کر دیتا ہے عبادت کرنی ہے تے میں رب دی، اور تیاں منگنیاں نے تے میں رب دے کولو، بیٹے منگنے نے تے میں رب دے کولو، شفاواں منگنیاں نے تے میں رب دے کولو، رزق منگنے تے میں رب دے کولو، جائیداداں کوٹھیاں تے مربے منگنے نے میں رب دے کولو۔ فرمایا در در دیاں ٹھوکراں نہیں کھانیاں، در در دے پجاری تے منگتے نہیں بل جانا، در در تے جا کے اپنی پیشانی نہیں جھکانی، اور واہ قرآن میں تیری عظمت تو قربان جاوا۔ اللہ نے تھی اپنی توحید دی پہچان کروائی ہے تے نال اللہ نے والدین دے نال حسن سلوک کرن دا حکم فرما دیتا ہے۔ آواز بڑی تیز ہے، تنگ ہو جان گے، اگا تو نہ کہنا ہے ابو بکر ریاض نو نہ ہی سدو دے بہتر ہے، صبر ہی بہتر ہے، آواز تھوڑی کو سلو کرو۔ مینوں انی واجنی یہ کرنا چ اللہ تعالیٰ توڑے خلوص سے برکت فرمائے، توڑا سونڈ بڑا ہی پیارا ہے، تھوڑی جی آواز نہ سیٹ کرو، غور فرمانا درا اللہ نے نال ہی نا والدین دے نال محبت اور حسن سلوک دا پیغام دیتا ہے۔ اللہ فرماندے نے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا اُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔ اللہ فرماندے نے میں رب نے یہ بھی فیصلہ کر دیتا ہے تسی اپنی زندگی اندر اپنی ماں نو پالو جا اپنے باپ نو پالو، دونوں پالو جا تو کسے ایک نو پالو۔ فرمایا انہاں نال حسن سلوک کرنا ہے، انہاں نال پیار کرنا ہے، انہاں نال محبت کرنیاں نے، انہاں دا دل نہیں دکھانا۔ فرمایا اگر توڑا والدین تو نو بلائے کتنا کو حسن سلوک کرنا ہے، انہاں دیاں کھاندر اکھاں پاکے گل نہیں سننی بلکہ اپنیاں نظران جھکا لینیاں نے، ماپیاں دا احترام کرنا ہے، ماپیاں دا ادب کرنا ہے۔ اللہ دے قرآن نے ایک بڑا پیارا جملہ بولے آئے، اللہ فرماندے نے اُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔
اللہ فرماتے نے دنیا جہان دے او لوگو والدین نو اف تک بھی نہیں کہنا ایک رائی دے دانے دے برابر بھی ماپیاں دا دل نہیں دکھانا اج باپ نو گالیاں دینا اج ماں نو تکے دے کر کے کرو نکال دینا اج وڈیرے باپ دی سفید داڑھی رول کر کے رکھ دینا ہے اج باپ نو گالیاں دینا ماں نو چھڑک دینا تے دبانا ہے اللہ فرمان دینے اوفیم والا تنہرہما وقل لہما قولاً کریما فرمایا والدین اف تک بھی نہیں کہنا جو مفسرین نے ترجمہ کیتا ہے ادھر میرے منے تکے آجے اے جڑے ناخل نے ان اندر جڑی میل ہے ان دے برابر بھی ماپیاں دا دل نہیں دکھانا ان دے برابر بھی ماپیاں نو دکھ اندر مبتلا نہیں کرنا پروانیوں بخاری شریف اندر لکھے آئے جگہ دے پیر صلی اللہ علیہ وسلم دے قول میرے نبی دے دیوانہ آیا ہے میرے نبی دے کا پروانہ آیا ہے نام حضرت عبداللہ بن مسعود رضی اللہ خدا عنہ اردہ کردے نے سونیا اللہ دے ہاں بہترین عمل کیڑا ہے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جہاد فی سبیل اللہ اللہ دے رنگ اندر جہاد کیتا جائے نبی دا پروانہ پھر تڑپ اٹھ دائے یا نبی صلی اللہ علیہ وسلم اللہ دے ہاں بہترین عمل کیڑا ہے آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم نے فرمایا نماز نو وقت تے ادا کیتا جائے نبی دا پروانہ تے دیوانہ تیسری مرتبہ پھر سوال کردہ ہے اردہ کردہ یا نبی صلی اللہ علیہ وسلم اللہ دے ہاں بہترین عمل کیڑا ہے آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم نے فرمایا والدین الحسن سلوک کیتا جائے والدین نال پیار کیتا جائے ماپیاں دا دل نہ دکھایا جائے انہاں ماپیاں نو پریشان نہ کیتا جائے انہاں ماپیاں نو تکلیفاں تے آزمائشاں اندر مبتلا نہ کیتا جائے انہاں ماپیاں نال حسن سلوک کیتا جائے واہ سونیا میں توڑی عظمت تو قربان جاواں اور دوسری حدیث سن لا درا حضرت انس رضی اللہ خدا عنہ بیان کر دینے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ دی جماعت جیڑا انسان چاہتا ہے اللہ میری عمر بھی زیادہ کر دے اللہ میرے رزق اندر برکت فرما دے ہر انسان دی آرزو تمنے او کافر ہے مسلمان ہے غیر مسلم ہے یہودی ہے جو بھی ہے ہر انسان دے دل دی آرزو تے تمنے اللہ میری عمر بھی زیادہ کر دے وے اللہ میرے رزق اندر برکت بھی فرما دے وے آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ دی جماعت جڑا انسان چاہتا ہے اللہ میری عمر زیادہ کر دے وے اللہ میرے رزق اندر برکت فرما دے وے آپ نے فرمایا ان دی ماں زندہ تے ماں دی قدر کرے باپ زندہ تے باپ دی قدر کرے دونوں زندہ نے تے دون دی قدر کرے دو جو کوئی ایک زندہ تے ان دی قدر کرے ان دا کام میں انہ دا ادب کرنا احترام کرنا آسمان والا رب ان دی عمر بھی زیادہ کر دے گا اللہ ان دے رزق اندر بھی برکت فرما دے گا ایمان نال دسیا جے ہر انسان دی خواہش ہے کہ نہیں دل دی کہ اللہ عمر بھی زیادہ کرے تے رزق اندر اور بولو صحیح تسی دیں گے فوت کی تے آئے بولو اللہ رزق اندر بھی برکت فرما ہر انسان دی آرزو تمنا ہے نا آپ نے فرمایا باپ زندہ ہے تو ان دی قدر کرے ماں زندہ ہے قدر کرے دونوں زندہ نے یا دو چکو ایک زندہ ہے ادب کرے احترام کرے چڑکے نہ دبائے نہ پریشان نہ کرے دکھا جو مبتلا نہ کرے ادب کرے حیا کرے جی جی کر کے ماپے بلان تے جی جی کر کے بولے تے ماپے بلان تے ماپیاں دے سامنے کھڑا بھی ہوئے جو میں نو سمجھ آئیے اکھاں چی اکھاں نہ پاوے
فرمایا کہ نظرہ چکا کے جی جی کر کے گل سنیں، کہو سبحان اللہ۔ اور غور فرمانا ذرا، قرآن نے بڑا پیارا نقشہ کھینچی ہے۔ اللہ فرماتے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا اف ولا تنہرہما وقل لہما قولا کریما۔ قربان جاواں تیسیاں دی سرزمین اندر بسن والے ہو، گردانی وات تشریف لے آن والے ہو، کتاب و سنت دیو پروانے ہو تے دیوانے ہو، آج تیرے تے میرے کول باپ والی نعمت بھی موجود ہے، ماں والی نعمت بھی موجود ہے، تو تے میں انہاں دی قدر نہیں کر دے، انہاں دا احترام نہیں کر دے۔ آؤ میں تو دی ملاقات بدر التجا شمس الضحا عالی قلبتہ تاجدار مدینہ سرور و قلب سینہ میرے تے تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نل کروا دیا۔ اللہ دے قرآن نے بڑا پیارا نقشہ کھچے آئے۔ اللہ فرماندے نے علم یجدک یتیمن فآوا ووجدک ضالا فہدا۔ اللہ فرماندے نے اے میرے سونیا اساں نے تینوں یتیم پایا۔ کس طرح یتیم پایا؟ میرے نبی اجے دنیا تے نہیں آئے سن، میرے نبی دی ولادت با سعادت نہیں ہوئی سی، اجے میرے نبی دنیا تے تشریف لے کر کے نہیں آئے سن، ماں دے پیٹ اندر سن۔ میرے نبی دے والد سردار عبداللہ اس دنیا تو رحلت فرما گئے تے جے میرے نبی دی عمر 5 یا 6 سال ہوئی نا، بخاری اندر لکھے آئے۔ ادھر میرے من تکیا جے اشارہ کرنا چاہنا وا، جے باپ زندہ ہی تے باپ دی قدر کر لے، باپ زندہ ہی تے باپ دی قدر کر لے، رب دا واسطہ دے کر کے کہا گا، میں کہا کر جندہ باپ زندہ ہے دنیا دا شہزادہ ہے، جندہ باپ زندہ ہے دنیا دا قیمتی ہیرا ہے، جندہ باپ زندہ ہے دنیا دا بادشاہ ہے۔ باپ ٹر جائے میں ہیریاں نو بھی رول دیاں دیکھے آئی، باپ ٹر جائے انسان گلی دے ککھا نالو ہولا ہو جایا کر دائی، سرداریاں باپ دے سر تے ہویا کر دیاں نے۔ قربان جاواں ادھر میرے من تکے آجے، میرے نبی صلی اللہ علیہ وسلم نے تا باپ عبداللہ دا چہرہ بھی نہیں تکیا، میرے نبی نے باپ دا پیار ہی نہیں دیکھیا، میرے نبی نے باپ دیاں شفقت ہی نہیں دیکھیا۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم دی ولادت با سعادت ہوئی، میرے نبی دنیا تے تشریف لے کر کے آئے، باپ دا سایہ سر تو اٹھ گیا۔ پھر میرے نبی دی عمر 5 یا 6 سال ہوئی نا، سیدہ آمینہ سردار عبدالمطلب دے کل تشریف لے کر کے آئیاں تے سردار عبدالمطلب نو آ کر کے اردہ کر دیاں نے، سردار جی آج میرا در جاندہ ہے، سردار عبداللہ دی قبر دی زیارت کر کے آواں، کدے جایا کر قبرستان دی آبادی اندر جا کر کے ایوی نقشے جمایا کر، اے قبر میرے باپ دیئے جڑا میری خاطر محنت تے مزدوریاں کریا کردا، اے قبر میرے اس باپ دیئے جڑا نہ دن دیکھ دا تے نہ رات دیکھ دا، اے میرے اس باپ دی قبر جن نے میری خاطر بڑیاں تکلیفاں تے آزمائشاں اٹھائیاں، اے قبر میری اس ماں دیئے جس ماں نے میرے نال بڑے لاڈ لڑائے، جس ماں نے میرے نال بڑیاں شفقتاں کیتیاں، جس ماں نے میرے نال بڑیاں محبتاں کیتیاں،
اے میری اس ماں دی قبر ہے جڑی مینوں لوریاں تے آ کردی سی، اے قبر میرے ویر دی ہے، اے قبر میری ہمشیرہ دی ہے، اے قبر میرے تائے دی ہے، اے قبر میرے چاچو دی ہے، اے قبر میرے ماموں دی ہے، اے قبر میرے دادے دی ہے، اے قبر میری دادی دی ہے، اے قبر میری پھپھو دی ہے، اے قبر میری خالہ دی ہے، اے قبر میرے ماموں دی ہے، اے قبر میرے نانے دی ہے، اے قبر میری نانی دی ہے، اے قبران دے ٹیر میرے داد کے آندے، اے قبران دے ٹیر میرے نان کے آندے، جا کر کے اے بھی نقشے جمایا کرنا، تائیں صاحب دل تڑپیا تے موتی پر ہو گیا، فرمان دینے آوے خلو شامہ پہ گئیاں، آوے خلو شامہ پہ گئیاں، لوکی ٹر گئے یادار رہ گئیاں، جو لکھیاں تقدیراں بہ گئیاں، پڑھو لا الہ الا اللہ، بولو بولو پڑھو لا الہ الا اللہ، بولو لا الہ الا اللہ، اے جگ فانی اسن چھڑنا ہے، اے جگ فانی اسن چھڑنا ہے، جو بیجے گا او وڈنا ہے، سر تے پئیاں پتا لگنا ہے، سر تے پئیاں پتا لگنا ہے، پڑھو لا الہ الا اللہ، بولو لا الہ الا اللہ، اور یہ تو کلے ہو گئے جوڑے نے، اور یہ تو کلے ہو گئے جوڑے نے، جڑے کہندے سی تیرے نال ہی مران گے، تیرے نال ہی جیواں گے، یار تیری تے میری قبر کٹھی بنے گی، یار تیری تے میری چار پائی کٹھے اٹھے گی، فرماتے نے اے تو کلے ہو گئے جوڑے نے، اے تو کلے ہو گئے جوڑے نے، کئیاں ہتھی پتر ٹورے نے، کئیاں ماپیاں نے مکھ موڑے نے، پڑھو لا الہ الا اللہ، بولو لا الہ الا اللہ، تے جاوے قبر دی آبادین، آبادیاں دی بربادین، چھڑ دنیا دے غم شادین، پڑھو لا الہ الا اللہ، کدے جایا کر قبرستان دی آبادی اندر، جا کر کے نقشے جمایا کر، اب ڈیرے بزرگ بیٹھے نے، میری گلاں نو کدے ضائع نہ کر دیا جے، ڈھسیاں والے ہو سفید داڑیاں والے بابے بیٹھے نے، انہاں دے کول پوتریاں والا پیار بھی موجود ہے، دوتریاں والا پیار بھی موجود ہے، بیٹیاں جیسی اللہ نے فوج عطا کر دیتی ہے، بیٹیاں بھی رب نے عطا کیتیاں نے، یہ سفید داڑی والا بابا جدو رات نو کروٹ بدل دے تے باپ دی یاد ستندی ہے، جدو سفید داڑی والا بابا رات نو کروٹ بدل دائے تے ماں دی یاد بڑی ستندی ہے، ماپیاں دی محبت تے ماپیاں دا پیار، میرے نبی صلی اللہ علیہ وسلم تا نہ باپ دا پیار دیکھ سکے، نہ ماں دیاں شفقتاں دے محبتاں دیکھ سکے، میرے نبی صلی اللہ علیہ وسلم دی عمر 5 یا 6 سال دی ہوئی، سیدہ آمینہ سردار عبدالمطلب دے کل تشریف لے کر کے آئیاں، عرضہ کر دیاں نے سردار جی آج میرا دل چاہتا ہے سردار عبداللہ دی قبر دی زیارت کر کے آوا، جنہوں کئی سال گزر گئے نے، منہ من مٹی تھلے لیتے آئے، سردار عبدالمطلب فرماندے نے نہیں آمینہ چلی جا، جلدی واپس آئیں، تے سیدہ آمینہ جان لگی آخر ماں سی، او ماما والے ہو رب دا واسطہ جے میرے من تکے آجے،
سیدہ آمینہ جان لگی تے میرے نبی منے نظرہ پہ گئیاں اپنے پتر منے نظرہ پہ گئیاں سیدہ آمینہ اردہ کر دیا نے سردار عبدالمطلب جی میرا دل چاہتا ہے میں اپنے بیٹے محمد نوی نال لے کر کے جاواں سردار عبدالمطلب فرماندے نے آمینہ لے جا چلی جا جلدی واپس آویں میرا بھی محمد تو بغیر دل نہیں ہوں لگدا تے سیدہ آمینہ نے میرے نبی نو لے آئے بخاری دی روایت دے مطابق ایک وار سلونڈی نالے تے سیدہ آمینہ چل دیاں جا رہیاں نے سردار عبداللہ دی قبر تے ایک مہینہ کچھ دن قیام کیتا قیام کر کے واپسی دی تیاری کیتی قرآن کہندہ ہے اللہ فرمان دینے علم یجد کا یتیمن فآوا ووجدک ضالن فہدا ووجدک عائلا فاغنا فرمایا سونے اساں نے تینوں یتیم پایا کس طرح یتیم پایا رب دا واسطہ دے ادھر میرے منے تکے آجے کس طرح یتیم پایا میرے نبی صلی اللہ علیہ وسلم ابوا نامی جگہ تے تشریف لے کر کے آئے میرے نبی دی عمر 5 یا 6 سال ہے تے سیدہ آمینہ بیمار ہو گئیاں تے ماما والیو میرے نبی صلی اللہ علیہ وسلم دی والدہ ماجدہ کدے پتر نو سینے نہ لاندی ہے کدے ماں بھوسے لئی دیئے جدو ڈاکٹر تے حکیم تے طبیب جواب دے دیر ہونے نہیں بچ سکتی تے جان دے ہو ماں کہیں دیئے میرے پتر نو فورن بلا لو میری پلا تینو میرے کل بلا لو قربان جاون ٹیسیاں والیو اے میرے رب نے محبتیں بڑیاں انوکھیاں بنائیاں نے تے سیدہ آمینہ میرے نبی دے کدے بوسے لیندیاں نے کدے میرے نبی نو سینے نہ لاندیاں نے تے کدے میرے نبی دے رخسار چم دیاں نے تے سیدہ آمینہ پتہ زبان حال چکی گئندیاں نے اے پتر محمد صلی اللہ علیہ وسلم اللہ تینوں بڑیاں شانہ عطا کرے گا اللہ تیرا بڑا مرتبہ بلند کرے گا اللہ تینوں بڑیاں شانہ دے گا این لگ دے جی میں تیری ماں نو ویکھنا نصیب ہی نہیں ہونا این لگ دے جی میں نو دیکھنا نصیب ہی نہیں ہونا تے سیدہ آمینہ دیاں خاندروں سنے تے سیدہ آمینہ رو رہیاں نے تے سیدہ آمینہ اس طرح میرے نبی دا ہاتھ لیندیاں نے تے وارسا لونڈی دے ہاتھ اندر ہاتھ تھام دے دیاں نے فرما دیاں نے میرے پتر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو تتی ہوا بھی نہ لگن دے وی میرے پتر نو اندے دادا جی سردار عبدالمطلب دے کل چاہ دے وی بابا جی تڑپے تے موتی پر ہو گئے فرمان دے نے مکہ دورت دور مدینہ تے خیشہ خبر نہ آئی وچ پردیس مقدران والی عجبات برابر ہوئی آگیا وقت جدائیاں والا تے درد درد ہجر جاری چپ کر صبر کول امائی دے اے بیٹا نبی غفاری عمر تیری وچ برکت ہووے عمر تیری وچ برکت ہووے تے بہت دعا فرمائی اکھی میریاں ہجر رومن اکھی میریاں ہجر رومن
قربان جاواں میرے نبی بھی رو رہے تے سیدہ آمنہ دیاں اکھاں اندر بھی سنے پروانیوں اللہ دا وعدہ پورا ہو گیا اللہ فرماندے نے سونیا اساں نے تینوں یتیم پایا تے راستے تو ہٹیا پایا پھر ساڈی رحمت اتنی جوش اندر آئی اساں نے تینوں گنی ہی گنی کر دیتا ہے ادھر میرے منے توجہ کرے آجے بات مکانا جانوا تیسیاں والیو اے ماپیاں دیاں یاداں بڑیاں صدایا کر دیاں جے آج باپ زندہ ہے باپ دی قدر نہیں کرنا ہے ماں زندہ ہے ماں دی قدر نہیں کرنا ہے انہاں دا احترام نہیں کرنا ہے جدو خوشی دا موقع آندے تے ماپے بڑے یاد آیا کر دینے جدو خوشی دا کوئی ویلا آندے اکھاں اندر انسو آ جایا کر دینے کاش آج اس خوشی اندر میری ماں بھی شامل ہوندی کاش اس خوشی اندر میرا باپ بھی شامل ہوندا جان دیو صرف اشارہ کرنا چاہنا جدو سیدہ فاطمہ رضی اللہ خدا عنہ دی شادی دیاں تیاریاں ہو رہیاں سی تے سیدہ فاطمہ نو تیار کر رہیاں نے ماں جی سلمہ تے ماں جی سلمہ دی زبان چو نکل گیا نی پیاری فاطمہ کاش آج تیری ماں ختیجہ بھی زندہ ہوندی تے سیدہ فاطمہ دیاں خاندروں سوا سیدہ فاطمہ رو پیا میرے نبی تشریف لے کر کے آئے فرمایا فاطمہ اکھاں چواں سونا بہا نی میری پیاری فاطمہ نارو میں محمد تینو ماں والا بھی پیار دے آنگا میں محمد تینو باپ والا پیار بھی دے آنگا پر ماما ٹر جان ماما والا پیار کون دیا کرتا ہے باپ ٹر جائے باپ والا پیار تے باپ والی شفقت کون کریا کردہ ہے پروانیوں ادھر میرے منے تکے آجے آخری حدیث سناواں تے گل مقاواں بلکہ اس تو پہلے کا چھوٹا جیا واقعہ سنو جامعہ محمدیہ اکاڑے دا مدرسیاں اندر جایا کر انہا یتیم بچیاں نو جا کر کے دیکھے آکر مدرسیاں اندر اکثر یتیم بچے پڑے آکر دینے جامعہ محمدیہ دی اندر جامعہ محمدیہ اکاڑا دی اندر بچیاں نو انعام دیتے گئے نے دو ایسے یتیم بچے نے جنہاں نو انعام دیتے گئے نے پوزیشن آئیاں نے ہاتھ اندر انعام پکڑے نے تے اکھاں ڈل پئیاں نے سسکیاں پر پر کے روندے نے کسے عالم دین نے انہاں دے استادان دے کلوں سوال کیتا حضرت اب بچے رو رہے نے خوشی نال انسان روندا ضرور ہے پر انہاں نہیں روندا انہاں دیاں سسکیاں بلند ہو رہیاں نے اے بچے سسکیاں پر پر کے رو رہے تے استاد دیاں کھنچ زاروں کی داراں سو آگئے استاد فرمان لگے اور نوجوانا اے بچی اس وجہ تو رو رہے آج بچیاں نو انعام ملے نے کسے دا باپ آیا کسے دی ماں آئی ہے اے دو یتیم بچے نے نہ دنیا تے ماں ہے تے نہ باپ ہے انہاں دا کوئی انتظار کرنے والا نہیں دا اج اکھاں درواں سو بہارنے ماپے زندگی تے ماپیاں دی قدر کر لو اور ماپیاں دا احترام کر لو اس تو پہلا کتے قبرستان دی منند نہ ہو جانے کتے جا کر کے قبروں تے ڈیرے نہ لالین قربان جاؤں اے خوئی میرے نبی صلی اللہ علیہ وسلم پھر اللہ نے میرے نبی نو نبوت عطا فرما دیتیاں قربان جاؤں میرے نبی صلی اللہ علیہ وسلم دے قول جان نثار بھی نے صحابہ بھی نے وفادار بھی نے پر ماں آیا کر دیئے میرے نبی نے ایک دن پھر ماں دی یاد نے صدا دیتا ہے میرے نبی نے آسمان وال چہرہ اٹھا لے ہے اردہ کر دے نرشان دی ربا آج میرا دل چاندہ ہے ماں آمینہ دی قبر دی زیارت کر کے آما آسمان دیاں بلندیاں تو آواز اندی ہے سونیا تو نو جان دیاں اجازتانے میرے نبی چل پہندے نے چل دیاں اب وانا می جگہ تے تشریف لے جاندے نے تے میرے نبی ماں آمینہ دی قبر تے جا کر کے بیٹھ گئے میرے نبی دیاں کھان ڈل پہیاں میرے نبی دیاں کھان دروں سو آ گئے تے میرے نبی کہہ رہے ہونگے نی
یمی اج اٹھ کر کے دیکھ اللہ نے تیرے پتر محمد نو کنیاں شاناں عطا کیتیاں نے نی امی ویکھ اج اللہ نے تیرے پتر محمد دا ستارہ کنا اونچا کر دیتا ہے نی امی ویکھ اللہ نے اج تیرے پتر نو شاناں کنیاں عطا کر دیتیاں نے او ماپے پیسیاں کوٹھیاں جائیداداں مربیاں دے بھکھے نہیں ہویا کر دے اے ماپے اولاد دے لاڑ دے بھکھے ہویا کر دے نے اولاد دے پیار دے بھکھے ہویا کر دے نے میرے نبی نو ماں دی یاد نے ایتھے بھی روا دیتا ہے میرے نبی دیاں کھاندروں سوا گئے نے دعا کر جنہاں دے ماپے منا من مٹی تھلے چلے گئے اللہ انہاں دیاں قبراں نو نور نال منور فرما دے اچھی آمین کہہ دے اللہ جنت دے باغاں چو باغ بنا دے اور جتھے محترم جناب اظہر جڑ صاحب دی والدے محترمہ لیٹیاں اللہ قبر نو نور نال منور فرمائے جنت دے باغاں چو باغ بنائے آخری جملے سنو تے گل مقاماں انہاں کو تا حق بندا ہے نا میں شاید آ کے بیٹھا ماں نہیں مرمان صاحب نے کہا جی میں پہلا بیان کرنا ہے میرا ٹائم لے گیا جی میں کیا میں حاضر ہاں ساڈے وچ الحمدللہ گل کوئی نہیں کہ اسی آئیے تے پھر کہیے سٹیج سیٹ نو نہیں انہوں کو وہ جلدی ختم کرے تے ٹائم جو سانو اللہ نے دل بڑا وڈا بنایا ہے اللہ ساڑھے سارے دل وڈے بنائے اچھی آمین کہو ذرا آخری جملے سنو تے گل مکائیے اور جنہ دے ماپے منا من مٹی چھلے لیٹے نے اللہ نہ دیاں قبرانو نور نال منور فرما دے اچھی آمین کہتے ہو جنت دے باغاں چو باغ بنا دے صاحب دل تڑپیا تے موتی پر ہو گیا فرمان دے نے موت نام ہے کہندے میرا تے جس کر قدم ٹکاواں موت نام ہے کہندے میرا تے جس کر قدم ٹکاواں دکھاں درداں دی بارش پاواں تے خوشیاں خاک ملاواں رستم جے بہادر لکھا میں پونی وانگ مروڑے لکما کر لکمان گیا تھی حکمت مان تروڑے لکما کر لکمان گیا تھی حکمت مان تروڑے موسیٰ جے پیغمبر میتھوں ایک پل مولت نہ پائی آسا چھوڑ بے آسا ٹریا تے چیز کوئی نہ اٹھائی اے شطرنج حیاتی والی اے شطرنج حیاتی والی تے لگ دیجے بہت پیاری او کھیڑ گانے لکھ ہزاراں تے اوڑک بازی ہاری تی ماں پیاری تے باپ پیارا تے رو رو نیر بہاوے آکھن بول بچا ایک واری اج بولن تیرے باوے ہن کیوں کر بولے جند نمانی جد صدا آیا الہی مار مروڑ کے بن لے چلے اے رب دے سخت سپاہی جو میں بیان کیتا تو سنے ہیں اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے والدین دا اللہ تابع دار بنائے والدین اللہ محبت کرنے والا بنائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین ماشاءاللہ حضرت مولانا ابو بکر ریاض یزدانی صاحب بہت ہی خوبصورت انداز دے نال عظمت والدین دے والے نال بہت خوبصورت بیان کر رہے سی